محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان فقید المثال پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال تشریف فرما ہو،
اور میرے تو قبل برادرم مولانا حافظ محمد عثمان شاکر حفظہ اللہ قرآن و سنت دی روشنی اندر اپنے معافی ضمیر دا اور خیالات دا اظہار فرما رہے سن۔ رب العالمین دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ میرے ذمے فکر آخرت دا عنوان لگایا گیا اور میں انشاءاللہ الرحمن کوشش کراں گا کہ اپنی گزارشات اور معروضات اس عنوان اور اس حوالے نال ہی تو ساڈے گوش گزار کر سکاں۔ دنیا دے اندر سب نالوں مخلص اور بے لوث رشتہ اولاد اور والدین دا رشتہ، والدین اپنی اولاد نو اچھے اور برے دی تمیز دسدے نے، نفع اور نقصان دے متعلق آگاہ کردے نے، اور اپنی اولاد نو ہدایت کردے نے، بیٹا اس رستے جائیں گا تیرے واسطے نقصانات ہوں گے، اس رستے جائیں گا فائدہ ہوئے گا۔ اور پھر والدین اولاد نو کدی نرمی نال سمجھاندے نے اور کدی والدین اولاد نو سختی نال سمجھاندے نے۔ میں قربان جاواں، کائنات دا رب او رب ہے کہ باپ اپنے بیٹیاں نال اونا پیار نہیں کردا، بھائی اپنے بھائی نال او محبت نہیں رکھ دے، ہمشیر اپنے ویر نال او پیار تے محبت نہیں کر دی، ماں اپنے بیٹیاں نال اونا پیار نہیں کر دی جنہ پیار رب اپنے بندے نال کر دینے۔ رب العالمین اپنے بندے نال اتنے مہربان، اتنا پیار کرنے والے، تے اللہ ذوالجلال والاکرام بھی اپنے بندیاں نو بڑے پیار نال کدی سمجھاندے نے، کدی ذرا سختی کر کے سمجھاندے نے۔ آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور کریے، توجہ کریے کہ مالک دے سمجھان دا انداز کتنا پیارا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے، نبئ عبادی نبئ عبادی انی انا الغفور الرحیم وان عذابی
وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْعَلِيمُ۔ اللہ ذوالجلال اپنے بندیاں نو پیار نال سمجھا رہے نے، کدی ذرا سختی کر، دونوں رستے دونوں طریقے قرآن نے بیان فرمائے نے۔ اللہ ذوالجلال فرماندے نے میرے محبوب پیغمبر اعلان فرما دیو، میرے بندیاں نو خبر دے دیو، میرے بندیاں نو اطلاع کر دیو کہ انی انا الغفور الرحیم۔ لوگو تواڈا رب بڑا ہی مہربان ہے، تواڈا رب بڑا ہی غفور الرحیم ہے۔ تے ویکھیا جے کتے پلیکھے چ نہ رہا جے، غلط فہمی چ نہ رہا جے۔ وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْعَلِيمُ۔ تے ویکھیا جے میرے عذاب بھی بڑے دردناک عذاب نے۔ پہلا پیار نال سمجھایا، پھر اللہ ذوالجلال نے ذرا سختی فرمائی، اور رب العالمین تے اپنے بندیاں نال ایڈا پیار کرنے والے، اینے مہربان، اینی محبت کرنے والے۔ اور ماں اپنی اولاد نال اونا پیار نہیں کر دی جنہ رب العالمین اپنے بندیاں دے نال پیار تے محبت فرماندے نے۔ اور اتنا مہربان، اولاد دیاں ضرورتاں ماں باپ پوریاں کر دے نے، آندے نے بیٹا جو جی کردہ ہی ساڑے کولو منگ لے، جو دل کردہ ہی ساڑے کولو سوال کر لے، اسی تیریاں لوڑا تھوڑا آپ پوریاں کرانگے۔ وہ صدقے جاؤ ساری کائنات دا رب ہے اللہ ذوالجلال بھی اپنے بندیاں نو آپ آوازاں دے دے کے فرماندے نے۔ اللہ فرماندے نے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے۔ وہ جاگ دے ہو نا آجے، ہاں میری باری آئی تے کو گو بول گیا۔ ہاں اللہ تو انو جیوندیاں رکھے، جاگ دیاں بھی رکھے۔ ماشاءاللہ بڑی تو آڈی محبت ہے، تو آڈا ذوق ہے، اللہ اپنی رحمت نال قبول فرما لے۔ گل بڑی پیاری کر دینے، فرمان دینے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے۔ رب کو لو منگنا چاہیے دا کہ نہیں؟ بولو اللہ کو لو سوال کرنا چاہیے دا، کدی گناہاں دی معافی منگیا کر، استغفار کریا کر، اپنے مالک دے سامنے ترلا کریا کر۔ اللہ ذوالجلال فرما رہے نے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے۔ اے تیرا رب کیوں شرمانا ہے، بوئے غیران دے کیوں جانا ہے، کو لا الہ الا اللہ۔ اور میرے ملن نو لگدا کرایہ نہیں، میرے ملن نو لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکی دار بھی کوئی بٹھایا نہیں، کہو لا الہ الا اللہ۔ اور بندیا تمنا ہووے جے میرے وال آنے دیے، تمنا ہووے جے میرے وال آنے دیے، اپنے دل دے حال سنانے دیے، کوئی لوڑ نہیں جتی پانے دی، کہو لا الہ الا اللہ۔ تے گل بڑی پیاری سنن والی آ، فرماندے نے خالی ہاتھ آویں چولی پر دیواں۔
ਭਰਦਾ ਕਿ ਨਹੀਂ ਉਹ ਜਿਦੀਆਂ ਨਹੀਂ ਭਰਦਾ ਉਹ ਨਾ ਬੋਲੋ ਬਾਕੀ ਤੇ ਬੋਲੋ ਭਰਦਾ ਕਿ ਨਹੀਂ ਓਏ ਖਾਲੀ ਹੱਥ ਆਵੇਂ ਝੋਲੀ ਭਰ ਦੇਵਾਂ ਤੈਨੂੰ ਮਾਲ ਔਲਾਦ ਤੇ ਜ਼ਰ ਦੇਵਾਂ ਤੇਰੀ ਹਰ ਮੁਸ਼ਕਿਲ ਹੱਲ ਕਰ ਦੇਵਾਂ ਕਓ ਲਾ ਇਲਾਹਾ इल्लल्लाह अल्लाह जुल जलाल अपने बंदियां नू समझा रहे ने कदी जरा नरमी नाल कदी जरा सख्ती नाल अच्छा किसी वेले बच्चियां नू औलाद नू मापे समझांदे ने ओए काका ओए पुत्रा गल सुन ओए इम्तिहान तेरा सिर ते आया ते गंदिया यारा बेलियां दियां महफिलां च बैठा गंदिया यारा सजना दियां मजलिसां च बैठा ते तैनू अपने इम्तिहान दी फिकर नहीं अपने पेपरां दी फिकर नहीं ओ को हया कर ओ शर्म कर ओ अख पुट पापिया क्यों किते वक्त जाया कर लांगा ते कामयाबियां तेरे हाथों निकल जाएंगियां अल्लाह जुल जलाल फरमांदे ने एक तारा वालिन्नास हिसाबुहुम जे समझान दा अंदाज एक तारा बालिन्नास हिसाबुहुम व हुम फी गफलतिन मुरज़ून अल्लाह जुल जलाल फरमा रहे ने इम्तिहान बंदियां दा करीब आ गया हिसाब बंदियां दा करीब आ गया और बंदे गफलत दी नींद सुते ने परवाही कोई नहीं और मेरे भाई मेरे बरादर आ जरा तवज्जो करिए उस आखरत वालियां मंजिलां ते आखरत वाले सफर ते जरा तवज्जो करिए इस दुनिया दी चंद रोजा जिंदगी दे अंदर इत्थे पल्ले ना कोई शय होवे कोई हमसाया कम आ जाएगा कोई साथी कम आ जाएगा कोई रिश्तेदार कम आ जाएगा कोई तरस खा के तेरे नू उंज जनाब पैसा तेला दे देवेगा कोई तैनू कर्ज भी दे देवेगा और जिस लंबे सफर ते असां रवाना होना उथे मां जम्मिया वीरां ने कम नहीं आउना उथे सकिया मापियां ने कम नहीं आउना यारा बेलियां दी ते गल ही बड़ी दूर दी है अल्लाह अल्लाह बल्कि मेरे ते तुहाडे पाक पैगंबर जनाब मोहम्मद अलैहिस्सलातु वस्सलाम मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे कोलों सवाल कीता गया मेरी ते तुहाडी अम्मा जान हजरत मां जी आयशा रजी अल्लाह तआला अन्हा मां जी एक दिन सवाल कर दिया ने भैया अल्लाह दे प्यारे नबी जी कयामत दे तुसां बड़े दर्दनाक ते हौलनाक मनाजर बयान फरमाए ने अल्लाह दे पाक पैगंबर जी तुहाडा फरमान जदों अल्लाह दे दरबार दे अंदर लोगां नू पेश कीता जाना कबरां दे विचों उठाया जाना ते महबूब सोनिया तुसां फरमाया कि मर्द भी नंगे होणगे औरतां भी बेलिबास होणगियां आका सोनिया इन्नी खलकत होएगी कि आ किसे वाल कोई वेखेगा नहीं ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने ऐशा दिन इन्ना सख्त होना कौन किसे वाल वेखन दी जुर्रत करेगा कौन किसे वाल वेखन दी हिम्मत करेगा अल्लाह मेरी तौबा इन्ना सख्त तरीन दिन होएगा हदीस पाक दे अंदर मौजूद है आज जेड़ा सूरज करोड़ा मील दे फासले ते वे आ गर्मी दी शिद्दत वधदी जांदी है ना लो जनाब दर्जा हरारत 45 डिग्री ते आया 50 डिग्री ते आया लोग पुजन लग पे ने तड़पन लग पैंदे ने लो जी सख्ती बड़ी गर्मी बड़ी सख्त आ गई है हालांकि अज सूरज करोड़ा मील दे फासले ते यारो भी देना आने वाला ओ ताना वाली दे बासियों इर्दा गिरद तो आने वाले ओ परवानियों कुरान दे ओ भी वेला आने वाला जदों ओहो ही सूरज एक मील दे
فاصلے تے ہوئے گا، بلکہ میل تو مراد بھی یا تے عربی دا او میل جنوں آندے نا سرما پان والا سرمچو جیڑا نا انہوں بھی عربی چ میل آندے نے، یا تے او دے برابر تے یا عام جیڑا میل مسافت والا، اگر اینا بھی سورج سر دے قریب آ جائے اندازہ فرماؤ نا پھر بندیاں دی حالت کیفیت کی ہوئے گی۔ توبہ اللہ میری توبہ، میرے پاک پیغمبر علیہ السلام کولوں ماں جی عائشہ سوال کر دیا نے، اللہ دے پیارے نبی جی انی گل تے ارشاد فرماؤ نا اس ڈاڈے ترین تے سخت ترین دن قیامت دے آقا تسی سانو اپنے گھر والیاں بھی یاد رکھو گے کہ نہیں؟ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آج اسی بڑے پولے منہ نال گل کر لینے ہاں، اسی فلانے دا پلہ پھڑ کے ٹر جاواں گے، فلانے دا پلہ پھڑ کے ٹر جاواں گے۔ آمینہ دے در یتیم دی گھر والی میری تے تیری ماں عائشہ صدیقہ، او ماں عائشہ جنوں اللہ دا سنیہا تے اللہ دا سلام جبریل لے کے آئے نے، اس ماں عائشہ نے سوال کیتا اللہ دے پیارے نبی جی او قیامت دے دن سانو بھی یاد رکھو گے کہ نہیں؟ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ پہ آ رہی ہے تین جگہ ایسیاں ہونیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا، تین جگہ ایسیاں ہونیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ آقا کیڑیاں کیڑیاں؟ آپ فرماندے نے اندال میزان، عائشہ جتھے عملانو تولیا جانا ترازو لگا دیتا جانا اوتھے کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا، حالانکہ میرے پاک پیغمبر دی ذات گرامی ہوئے اللہ دی قسم ہے آپ جنتی ہونا تے بڑی گل ہے، میرے آقا دی زبان نبوتوں اللہ نے لوکاں نو جنت دے سرٹیفکیٹ عطا فرمائے نے، او کائنات دے امام کے جنہ دا گناہ ہے ہی کوئی نہیں، جنہ دی غلطی ہے ہی کوئی نہیں، جیڑے ہے ہی معصوم عن الخطا نے۔ آپ فرما دینے عائشہ جتھے ترازو لگایا جانا عملانو تولیا جانا اوتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ آج ہر بندہ ہی پریشان ہے، پتہ نہیں میریاں نیکیاں والا پلڑا پارا ہوندا کہ برائیاں والا پارا ہوندا، او دن زندگی دے سادہ حساب و کتاب ہونا، اور پروانیوں قرآن دیو زندگی دیاں ساریاں کیتیاں سامنے آ جانیاں نے، ایک ذرہ برابر او دے ویچ وعدہ بھی نہیں تے گھاٹا بھی نہیں ہونا۔ آج جڑے رب دے ملائکہ ساڑے موڑے آتے بیٹھے نے نا میری تیری ایک ایک ادانو نوٹ کر دینے ویا، تیرے ملک دے انٹیلیجنس جیڑے نے مخبر تے رپورٹر جیڑے نے اونا کولوں وعدہ بھی ہو سکدا، اونا کولوں گھاٹا بھی ہو سکدا، اور جیڑے رب دے نگہبان فرشتے نے او وعدہ بھی نہیں کر دے تے بولو گھاٹا بھی کر دے، گھاٹا بھی نہیں کر دے۔ اسے واسطے ذہن وچ گل رکھیا کر، اور تیرے موڈیاں تے بیٹھے نہیں، تیرے موڈیاں تے بیٹھے نہیں، دو بندے خدا نوٹ کر دے نے تیری او ایک ایک ادا، ذرا سوچ سمجھ کے، ذرا سوچ سمجھ کے ڈیری لکھا جیڑی حشر نو رب نے ہے دینی وخار، ایویں مفت چنا عاشق نبی دا صدا، ایویں مفت چنا عاشق نبی دا صدا، پہلا سیرت تے صورت نبی دی بنا،
پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ پیاری ہے جدو عملانو تولیا جانا ادو کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ نمبر 2 عائشہ جتھے عمال نامے ہتھاں وچ دیتے جانے نے اوتھے بھی کوئی کسے نو یاد نہیں رکھے گا۔ ہر بندہ گھبرایا پتہ نہیں میرے سجے ہاتھ وچ عمال نامہ ملدا کہ کھبے وچ ملدا۔ اور قسمتاں والے اور نصیباں تے بھاگاں والے جنہاں دے سجے ہاتھ وچ اللہ نام عمال عطا فرما دیں گے۔ اور بڑا پیارا اللہ دے قرآن نے نقشہ کھینچے، اللہ فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِیَمِینِهِ فَیَقُولُ ہَاؤمُ اقْرَءُوا کِتَابِیَہ۔ اللہ سانو سارے انو سجے ہاتھ وچ نام عمال نصیب فرما دے۔ ہاؤم اقرؤوا کتابیہ انی ظننت انی ملاقٍ حسابیہ فہو فی عیشۃ راضیہ فی جنت عالیہ قطوفہا دانیہ۔ اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں، آج دنیا دے اندر کسے بچے دا رزلٹ چنگا آ جانا، میٹرک وچوں ایف بی اے چو نمبر چنگے آ جان اور رزلٹ کارڈ چکی پھر دا، کدی اپنی امی نو پڑھان دا، کدی اپنے ابو نو وکھان دا، کدی اپنے استاداں نو دکھان دا، سجنا تے بیلیاں نو دکھان دا۔ اوے آوے کو میرے نمبر کتنے آلہ آ گیا نے، میں کتنے آلہ نمبراں وچ کامیاب ہو گیا ہوں۔ تے آ خوش نصیبی جدے سجے ہاتھ وچ قیامت نو عمال نامہ مل گیا۔ ایک قیامت دے دن اینج نالے میدان معاشر وچ ٹریا پھر دا تے نال آکے گا ہاؤم اقرؤوا کتابیہ۔ او لوکو آوے کو اللہ نے مینوں سجے ہاتھ وچ نام عمال عطا کر دیتا ہے۔ ہاؤم اقرؤوا کتابیہ، پڑھو میری چٹھی، میرا اے عمال نامہ پڑھو۔ ہاؤم اقرؤوا کتابیہ انی ظننت انی ملاقٍ حسابیہ فہو فی عیشۃ راضیہ۔ اور اے دے مقابلے دی اندر ایک بد نصیب بندہ، اللہ میری توبہ، اللہ میری توبہ، اس ظالم نو کھبے ہاتھ وچ نام عمال پڑھایا گیا، نالے روندہ پھر دا تے نالے آندہ یا لیتنی لم اوتا کتابیہ۔ ہائے میری بد نصیبی، مینوں نام عمال نہ ہی دیتا جاندہ، یا لیتنی لم اوتا کتابیہ ولم ادر ما حسابیہ یا لیتہا کانت القاضیہ ما اغنا انی مالیہ حالک انی سلطانیہ۔ اور میں تے بڑا بڑا سرمایہ دار ہندہ سا، میرے 4 چفیرے نوکر، میرے 4 چفیرے پیرے دار، میرے 4 چفیرے باڈی گارڈ، اور میں تے اپنے علاقے دا حکمران ہندہ سا، میرے اگے پیچھے باڈی گارڈ تے پہرے دار۔ ہائے میری بد نصیبی، آج میرا مال بھی کسے کام نہیں آیا، آج میری حکومت اقتدار بھی کسے کام نہیں آئے، حالانکہ انی سلطانیہ۔ تے آرڈر کی ملدا، اللہ فرماندے نے خذوہ فغلوہ، جا بے نصیبہ خذوہ فغلوہ۔ اللہ فرمان گے وہ پھاڑ لو اس بےایمان مولوی نو، پھاڑ لو اس چودھری نو، پھاڑ لو اس بادشاہ نو، پھاڑ لو اس حکمران نو۔ تے 70 ہاتھ لمبیاں زنجیراں نال جکڑ گے تے پٹھیاں کر کے جہنم دے وچ سٹ دیتا جائے۔ اللہ اللہ، میرے بھائیو، میرے برادر، اوکھیاں کاٹیاں اوکھیاں منزلانے دعا کرے اگر اللہ انہاں مشکل کڑیاں تے مشکل حالات اندر ساڑی ساریاں دی مدد فرما دے۔
میرے بھائی آئیے ذرا غور فرمائیے، میں دس رہا ہوں بالآخرہ دنیا دا سفر مکان ہے جدے نال اسی پیار پا کے بیٹھے ہیں نا، تے آ دنیا دی زندگی جدے نال محبتاں پا کے بیٹھے ہیں اسی سمجھنے ہیں بس دنیا دی زندگی یہ دے اندر مال آ جائے، پیسہ آ جائے، حلال دا آ جائے تے پرواہ نہیں، حرام دا آ جائے تے پرواہ نہیں، چوری دا آ جاتے تاں پرواہ نہیں، ڈاکے دا آ جاتے تاں پرواہ نہیں، رشوت دا آ جاتے تاں پرواہ نہیں، یتیمہ دا آ جاتے تاں پرواہ نہیں، مسکینہ دا آ جاتے تاں پرواہ نہیں۔ سب تو پہلا بندے آ تیرے نال بے وفائی کر دیتے دنیا دا مال ہی کر دائے، سب تو بڑا بے وفا اے دنیا دا مال، دنیا دیاں دولتاں سونیا کسے نال وفا نہیں ہوں کر دیاں۔ 4 دن دی زندگی کمانا اساں قبر وچ ٹر جانا، موجاں پچھلیاں نے کرنیاں نے تے حساب سانو دینا پینا۔ اے گل کیوں نہیں سمجھدا؟ ایک بڑا امیر آدمی فوت ہو گیا، ایک دوست کہنے لگا جنازے تو فارغ ہوئے نا تے او دی بہت بڑی کوٹھی محل نما او دے کولوں دی گزر کے نا تے ایویں سادہ جا بندہ غریب جا بندہ ویکھ کے نا او دے محل وال کہنے لگا واہ بیلیا قبر دی تھاں جنی تینوں ملی ہے سانو بھی اونی ہوئی ملنی ہے، قبر دی تھاں جنی تینوں لبی ہے سانو بھی اونی لبنی ہے۔ تے آج جو کچھ بنا گیا ہی نا لوکاں دا خون نچوڑ کے اے دا اضافی تینوں حساب و کتاب دینا پہنا۔ تیاری کر لئیے، احکام الحاکمین دے دربار دے اندر پیش ہون دے تے اپنے مالک دی رضا تے صابر تے شاکر رہن دی تیاری کر۔ زندگی دے اندر اوکھے سوکھے دن بندے دے آئی جایا کر دینے اور سونے ہر حال اندر اپنے مالک دی رضا تے راضی رہا کر، اپنے خالق دی رضا تے راضی رہا کر۔ دکھ آئے تے تادوی زبان تو الحمدللہ دے وظیفے پڑھیا کر، سکھ آئے تے تادوی اپنے مالک دی حمد و ثنا بیان کریا کر۔ منو یاد آیا میاں باقر رحمت اللہ علیہ جماعت دے عظیم بزرگ، بیٹا فوت ہو گیا، جوان بیٹا فوت ہویا، بیٹے دا جنازہ تیار ہے تے اپنے بیٹے دے چہرے تے نظر مار کے کہن لگے میرا لال میرا سارا ٹبر بھی مر جاندہ تے شاید مینوں اینا دکھ نہ ہوندا جنہ پترا تیری جدائی دا صدمہ تے غم او تانا والی دے باسیو گل تے واقعی ٹھیک ہے۔ کسے بڑھے باپ نو جا کے اے صدمہ پوچھو کہ جنوں اپنے موڈیاں تے جوان پتران دے لاشے اٹھانے پہ جان، جنہ وڈیریاں بزرگانو اپنے وڈیریاں کندیاں تے جوان بیٹیاں دے جنازے اٹھانے پہ جان دینے، اونا بزرگاں کولوں اونا وڈیریاں کولوں پوچھو اینا دنیا تو جان والیاں جواناں دی موت دا غم کننا ہوندا۔ اینج بیٹے نو مخاطب کر کے فرمان لگے بیٹا میرا سارن ٹبر بھی مر جاندا تے مینوں شاید اینا دکھ نہ ہوندا جنہ تیری وفات دا غم تے دکھ، پر پھر بھی اپنے مالک دی رضا تے صابر تے شاکر نے اینج عصر دی نماز پڑھی ہے تے بیٹھے نے تے ایک کوئی گل آکھی جاندے نے آندے نے اللہ میں تیرے تے راضیاں، اللہ میں تیرے تے راضیاں، اللہ میں تیرے تے راضیاں۔ نال شاگرد سی ساتھی سی کہن لگا کافی دیر دے بعد جدوں فارغ ہوئے میں آکھیا حضرت ایک کوئی گل بار بار آکھی جاندے ہو اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے
تیرے تے راضی. فرمان لگے ہوئے ساتھیاں گل تے انجی ہے میں ایک وار کواں تے تد وی میں 1000 دفعہ کواں تے تد بھی میں کروڑ دفعہ کواں تے تد بھی کوئی ویلیو نہیں کوئی حیثیت نہیں. تے جے میرا اللہ بدلے دے اندر ایک دفعہ کہہ دے وے جا میں بھی تیرے تے راضی ہاں. جے بدلے ویچے ایک دفعہ کہہ دے وے جا میں بھی تیرے تے راضی ہاں تے میرا بیڑا پار ہو جائے گا. اور سونے اور رب دی رضا تے صابر تے شاکر رہن دا ون سکھیے تے طریقہ اپنائیے. بلکہ ایک دوست نے بڑی گل سنائی کہنے لگا ایک خاتون وڈیری جئی انج بیت اللہ دے سامنے کھڑی ہے بیت اللہ وال نالے ویکھی جاندی ہے تے نال ایکو ہی گل کری جاندی ہے اللہ میں پھر بھی تیرے تے راضی ہاں. ایکو ہی گل بار بار کعبے وال ویکھی جاندی ہے اکھاں چو آنسو بہائی جاندی ہے تے آندی ہے اللہ میں پھر بھی تیرے تے راضی ہاں مالک میں پھر بھی تیرے تے راضی ہاں. فارغ ہوئی نا جڑا کوئی ساتھی بندہ ویندا سی پیا حیران بڑا ہویا کہن لگا بی بی میں سمجھ نہیں سکیا تیری گل نو کوئی دعا نہیں ہو کی تھی کوئی التجا نہیں ہو کی تھی ایک کوئی گل کری گئی ہے اللہ میں پھر بھی تیرے تے راضی ہاں. گل کی ہے کہن لگی وے ویرا کی پوچھنا اصل مسئلہ انجدہ بنیا عید دا موقع سی ساڑھے کار دے اندر اساں قربانی دا جانور ذبح کیتا اسی کار دے اندر تے آنے لگ گئے 3 میرے بیٹے سن ایک ذرا بڑا ایک اس تو چھوٹا ایک بالکل چھوٹا جیڑا ذرا سیانا سی نا بابا انہیں ویکھیا چھریاں پہیاں نے بگدے بیانے وہ اپنے چھوٹے برانو کہن لگا وہ میں تینوں دساں ابا جی نے بکرا کیویں ذبح کیتا اپنے چھوٹے برانو لٹا کے تے او دے گلے تے چھری چلا دیتی او دے گلے تے چھری چلا دیتی. اللہ اللہ بچہ تڑپن لگ پیا ہون اے پریشان ہو گیا کہ کیڑی مصیبت نو پیا گیا او بچہ جدے گلے تے چھری چلائی او اوتھے فوت ہو گیا. اے جڑا سیانا سی نا ذرا چھری چلان والا اے ڈردہ نسیا کسے ایسی جگہ تے جا کے چھپ گیا جی میں زمینداراں نے کو پٹھے رکھن دی جگہ کو توڑی رکھن دی جگہ بنائی ہوندی ہے نا اس جگہ تے جا کے چھپ گیا. اسی اینو لبن لگ پہ تلاش کرن لگ پہ مرضیاں مولا دیاں سانو لبا ہی لبا اوتھے کسے موزی شاہ نے انہوں ڈنگ ماریا تے دوسرا اوتھے فوت ہو گیا 2 بیٹے فوت ہو گئے تیسرا سب تو چھوٹا اسی چونکہ اونا دی پریشانی چ پھر دے ساں انہوں تلاش کر دے پھر دے ساں اے چھوٹے دا خیال نہ رہا پتہ نہ لگا اے گھر دے دروازے تو باہر نکلیا گٹر وچ ڈگا تے اوتھے فوت ہو گیا 3 بچے تے ایکو ہی دن وچ 3 ہی فوت ہو گیا. تے میں اپنے مالک نو پھر بھی کہہ رہی ہاں اللہ میں پھر بھی تیرے تے راضی ہوں اللہ میں پھر بھی تیرے تے راضی ہاں دکھاں وچ رکھے میں پھر بھی تیرے تے راضی اللہ سکھاں وچ رکھے تے میں پھر بھی تیرے تے راضی. سونیاں پتر دیتے نہیں بڑی وڈی نعمت ہے مالک میں پھر بھی تیرے تے راضی تے سونیاں جے دے کے کھولا نہیں تے میں مالکہ پھر بھی تیرے تے راضی ہاں. میرے بھائی میرے برادر جدوں اے زندگی دنیا دی ختم ہو جانے والی ہے صدا ایتھے دنیا تے بین نہیں رہنا کیڑا جڑا ہمیشہ دنیا تے بین واسطے آیا ایتھے بڑے بڑے آئے تے دنیا تو چلے گا امیر آئے تے چلے گا غریب آئے تے چلے گا اعلیٰ آئے تے چلے گا ادنا آئے تے چلے گا فقیر آئے تے چلے گا اور جیڑا بھی آیا اس دنیا تو بالآخر جان واسطے
آیا کوئی سدا رہن واسطے آیا اور قرآن کہہ رہا اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اللہ فرماندے نے ہر جی نے ہر زی روح نے موت دا ذائقہ چکھنا جڑا دنیا تے آیا انہیں بالآخر دنیا تو جا کے ہی رہنا۔ اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں تے قربان جاواں۔ بڑی پیاری ایک صاحب دل نے ترجمانی کی تھی چار دہاڑے کوئل واسا، چار دہاڑے کوئل واسا آخر ایتوں جانا، کر کچھ فکر قبر قیامت جتھے نت ٹھکانا، نسیاں پجیاں موت نہ چھوڑے، نسیاں پجیاں موت نہ چھوڑے، تے جتھے ہو وہ گیرے، پاویں برج بناؤ محکم قلعے یا کوٹ اچیرے، کنئی پیارے کنئی لاڈلے جنہاں اپنے ہتھاں نال اساں قبرستاناں دے اندر دفنا دیتا۔ اور میرے بھائی میرے برادر موت ایک ایسی اٹل حقیقت ہے، ہر حال دے اندر آ گئی رہنی ہے، ہر حالت دے اندر اے دے آہنی پنجے میرے تیرے تک پہنچ گئی رہنے نے۔ اللہ میری توبہ ایتھے ماں روندی ہے تے روندی رہ جاؤ، موت نہیں نہ کسے دا خیال کر دے، موت کسے دیاں لوڑا نہیں ویندی، موت کسے دیاں تھوڑا نہیں ویندی، موت کسے دیاں مجبوریاں نہیں ویندی، موت نہیں ویندی ایس بڑھے باپ نو اجے جوان بیٹے دیاں بڑیاں لوڑا نے، موت نہیں ویندی ایس بڑھی ماں نو اجے جوان پتر دیاں بڑیاں لوڑاں نے، موت نہیں ویندی اینا پہنا نو اجے ماں جمعیاں ویراں دیاں بڑیاں لوڑاں نے، موت نہیں ویندی ایس خطیب دیاں اجے جماعت نو بڑیاں لوڑاں نے، اور یار موت نہیں ویندی بچپن دے اندر، موت نہیں ویندی لڑک پن دے اندر، موت نہیں ویندی جوانی دے اندر، موت نہیں ویندی بڑھاپے دے اندر۔ ایک سیکنڈ بھی نہ ود ہو سکدا تے نہ گھٹ ہو سکدا ہے، نہ موت پہلا آ سکدی ہے تے نہ ایک سیکنڈ لیٹ ہو سکدی۔ ویکھو نا جی بیمار ہو گیا جی ہن کی کریے، اور جگہ بھی مقرر ہے تے وقت بھی ایکو بند کرو جی، تو کیا ایکو بند، جگہ بھی مقرر ہے تے وقت بھی مقرر ہے، نہ جگہ بدلی جا سکتی ہے نہ وقت ہی بدلیا جا سکتا ہے۔ میں قربان جاواں اللہ ذوالجلال نے قرآن دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعہ، پانچ چیزاں ایسیاں نے جنہ دا علم اللہ تو علاوہ کوئی جاندہ
اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعۃ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض پانچ چیزاں ایسیاں جے جنہ دا علم اللہ تو علاوہ جاندہ ہی کوئی نہیں. لکھ لو، نوٹ کر لو، قرآن دا فیصلہ. ان اللہ عندہ علم الساعۃ، اللہ ہی جاندہ قیامت کدوں آئے گی، رب تو علاوہ کسے نو پتا. ان اللہ عندہ علم الساعۃ وینزل الغیث، اللہ ہی جاندہ آسمان تو بارش کدوں نازل ہونی ہے. ایتھے محکمہ موسمیات والے وینے جدن آندے نے نا اج دھوپ نکلنی ہے اودن گڑے پین ڈے ہوندے نے، تے جدن آندے نے اج بارش ہونی ہے اودن دھوپ لگی ہوندی ہے. اصل کیفیت جاندہ تے کلا عرش والا اللہ ہی جاندہ. وَيُنَزِّلُ الْغَيْثَ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، اللہ ہی جاندہ رحم مادر دے اندر کیے. وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، کسے نو پتہ نہیں انہیں کل نو کی کمانا ہے تے کی کرنا. کسے نو پتہ ہے آج پروگرام بناندہ میں کل فلان جگہ تو اگرائی کر کے لے آنی ہے، کل میں جناب فلان جگہ جانا ہے، پرسوں فلان جگہ جانا ہے. انہیں لمبے منصوبے بنائے نے، رات ستا تے سویرے اٹھنا نصیب ہی نہیں ہویا. اللہ دے علاوہ کوئی نہیں جاندہ. وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ، کوئی نہیں جاندہ انہوں موت کتھے آؤنی ہے. اسی آنے اے بیمار ہو گیا، چلو جی اینو سیال کوٹ لے چلو. ڈاکٹرہ جواب دیتا ہے اینو اسلام آباد لے چلو. لو جناب فائدہ نہیں ہویا، اینو لاہور لے جاؤ، نہیں فائدہ ہویا، اینو لندن لے چلو. اور سونے ہو لندن جا کے موت تو بندہ بچ سکتا ہے، کیوں جی بچ سکتا ہے؟ اوتھے جا کے بچدا ہوندا تے اوتھے مردا ہی کوئی نہ. اصل گل اے سی کہ اے دی موت دا وقت اوتھے مقرر سی. عرش والے نے اوتھے بلایا بہانے نہ، اور جگہ بھی مقرر ہے، وقت بھی مقرر ہے. ویندے نہیں جے دھماکہ لاہور ہویا، علاج ریاض وچ ہویا، تے علامہ ظہیر دی قبر مدینے جنت البقیع جا بنی. جگہ بھی مقرر ہے تے بولو وقت بھی مقرر ہے. اللہ ذوالجلال والاکرام پڑیاں دے اندر شفا پاوے تے پاوے، نہ پاوے تے نہ پاوے. گھر دے اندر بیمار پیا، چار بائی تے لیٹیا، چار چفیرے رشتہ دار بیٹھے نے، عزیز و اقارب بیٹھے نے، خاندان والے بیٹھے نے. ماں اپنے بیٹے دے سرانے بیٹھی ہے، اکھاں چو آنسو بہا رہی ہے، آندھی ہے میرے شہزادیاں
اجے تے میریاں محنتاں دا مول بھی پورا نہیں ہویا میرا لال میں سردیاں دیاں ٹھنڈیاں راتاں دے اندر اٹھ کے پترا تینوں لوریاں دین دی رہی میں رات دے سناٹیاں دے اندر اٹھ کے سونیاں تیریاں خدمتاں کر دی رہی میرے آ بیٹیاں اجے تے میریاں محنتاں دا مول بھی نہیں ہو مڑیا اجے تے میریاں محنتاں دا سلا بھی میں نہیں ویکھ سکی باپ اپنی جگہ روندہ پیا آندہ میرے آ بیٹیاں بڑھے باپ دا لاکی توڑ کے ٹور چلے ہیں میری کمر دوری کر کے ٹور چلے ہیں بھائی اپنی جگہ روندے نے بیا آندے نے یار باویں پان کے ٹور چلے آئے اللہ ذوالجلال دی قسم ہے باپ روندائے بیا آندہ میرا کار وک جائے میری دکان وک جائے میرے بیٹے نو کو قیمتی سامیں واپس لے دے وے پر نہیں ایک ذرہ برابر وعدہ بھی نہیں تے کاٹا بھی نہیں ہو سکتا اور مولا نے نا بڑا پیارا ترجمہ کیتا فرما دینے جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی تیرے کم سارے وچ رہ جانے تیرے کم سارے وچ رہ کنے منصوبے تے پلانگاں کیتیاں نے اور تیرے کم سارے وچ رہ جانے تیرے کوٹ امیدان دے ٹہ جانے اور نبزارین حکیمان ہاتھ پھڑیاں نبزارین حکیمان ہاتھ پھڑیاں گولی موت دی سینے وچ ٹھک جانی چاچے تائے تے ماں پیو رومن پے چاچے تائے تے ماں پیو رون پے سورے سالے بھی بودیاں کھون پہ تے پائی آکھن آج ساڑی باں پج گئی کمر بڑھڑے باپ دی چک جانی اللہ اور جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے مٹھے بول کرے آج لاش نو ویکھ کے آج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں وراش ونگی سک جانی جیڑی مل مخمل وال تھوک دی جیڑی مل مخمل وال تھوک دی سونے چاندی نو لا کے پراں سٹ دی آج لیراں حال فقیران دے روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی اینو جناب ڈیزائن ہی پسند کوئی نہیں آؤندا ہر مہینے اے دے زیورات دے ڈیزائن بدل دینے ہر ہفتے اے دے سوٹاں دے ڈیزائن بدل دینے اور سونیوں دن صدا ایک جیسے نہیں رہندے حالات صدا ایک جیسے نہیں رہندے کمائیاں کرن والا شوہر دنیا تو چلا گیا کل تک اے دے اترے کپڑے پاگے محلے والیاں غریب عورتاں گزارا کر دیاں سر آج دن بدلے حالات بدلے کل تک زیورات نال سونے تے چاندی نہ لدی پھدی بازاراں چو گزر دی سی آج دن بدلے نے تے انو لوئے دی چھاپ پانی بھی نصیب نہیں کل تک دے اترے کپڑے پہن کے غریب عورتاں گزارا کر دیاں سر کمائیاں کرن والا
शौहर दुनिया तो चला गया, अज बेचारी लोकां दे घरां च भांडे मांज के गुजारा कर दिए, अज लोकां दे उतरे कपड़े पहन के गुजारा कर दिए पई। जेड़ी मल मल मखमल और डरिया कर रब दे कहर तो, किते अल्लाह जुल जलाल सौखियां दे बाद औखे दिन ना ले आवे। और यार जबान तो बड़ा बोल ना बोलिया कर, जेड़ी मल मल मखमल वल थुक दी, सोने चांदी नु ला के परां सुट दी। अज लीरां हाल फकीरां दे, अज लीरां हाल फकीरां दे, रोंदी दियां अखां चों इंज सुक जानी। ते जेड़े बच्चियां नू लाड कराउंदा रिओ, और जेड़े बच्चियां नू लाड कराउंदा रिओ, सोने कपड़े लै लै पवांदा रिओ, अज बाजारां विच ओ रोंदे नी, अज बाजारां विच ओ रोंदे नी। दही सुक जानी, आस मुक जानी, समसाम न मौत विसार बही, समसाम न मौत विसार बही। वेखी लोड़ा न तत्या मार बही, बस आ गई, आ गई, आ विच जिंदड़ी मुक जानी। रहमान दा फैसला, कुरान दा फैसला, अल्लाह फरमांदे ने कुल्लो मन अलैहा फान व यबका वजह रब्बिका जुल जलाल वल इकराम। एक वेला आना कायनात दा जर्रा जर्रा जेड़ा तहस नहस कर दिता जान, और चंगियां ते मंदियां सारियां बिल आखिर अहकमुल हाकिमीन दी अदालत दे अंदर पेश होना, और जिंदगी दे सा दा सानू हिसाब व किताब देना पैना। अल्लाह कोलो दुआ है, अल्लाह सानू सारियां नू दुनिया आखिरत दियां अजमैशां तकलीफां परेशानियां और मुसीबतां कोलों महफूज फरमाए, और कुरान और सुन्नत दे मुताबिक जिंदगी बसर करने दी तौफीक अता फरमाए। साडी जमात दे अजीम मुबल्लिग मौलाना अब्दुल हफीज़ मजहर हफिज़हुल्लाह तशरीफ फरमाने, अल्लाह उन्हां दा आना बैठना भी अपने दरबार कबूल फरमाए। सुबहानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका व साढ़े मोहतरम भाई शफकत साहब, उन्होंने चचा मोहतरम और चची जान, उन्होंने वास्ते दुआ फरमाना। दीगर जितने बीमार ने उन्होंने सेहत वास्ते, फौत शुदगान दी मगफिरत वास्ते दुआ फरमाना। हाँ जी, साढ़े भाई होरी उन्होंने वास्ते दुआ फरमाओ, अल्लाह उन्होंने नेक साले औलाद अता फरमाए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आकिबतु लिल मुत्तकीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन व बारिक व सल्लिम व सल्लि अलैहि। अज़हिबिल बास रब्बन नास वश्फि अंत शाफी, ला शिफा इल्ला शिफाउका शिफा ला युगादिरु सकमा। मेरे मौला तमाम बीमारां नू अपनी रहमत नाल शिफाए कामिला नसीब फरमा। अल्लाह तंग दस्तां दियां तंग दस्तियां दूर फरमा। शाह बे औलादां नू नेक साले औलादां अता फरमा। मेरे मौला तेरे खजाने च थोड़ कोई नहीं, कमी कोई नहीं। अल्लाह अपनी रहमत नाल तमाम बे औलाद जोड़ियां नू नेक औलादां अता फरमा। अल्लाह साडे चो जिन्हां दे वालिदैन भैणां भाई अजीज़ो अकारब फौत हो गए ने, उन्हां दी मगफिरत फरमा। गुनाहगार सन ते गुनाह माफ फरमा, नेक सन ते उन्हां दे दरजात नू बुलंद फरमा।
یا رب العالمین ساڈا ساریاں دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما اللہ ساڈی دنیا آخرت نو بہتر فرما ساڈے دین دنیا چ خیر و برکات نازل فرما اللہ جن تیرے بندیاں نے اے محفل سجائیے اللہ اس پروگرام دا اہتمام کیتا ہے اپنی رحمت نال قبول فرما یا رب العالمین اپنے فضل نال منظور فرما کے نجات دا ذریعہ بنا اللہ رات گیا تک تیرے بندے تیرے حضور بیٹھے نے اللہ تیریاں بندیاں تیرے حضور اپنے دامن پھیلا کے بیٹھے نے مولا ساڈے ساریاں دے دلاں دیاں نیک تمناواں پوریاں فرما ساڈیاں جائز حاجات نو پورا فرما اللہ ملک پاکستان دی حفاظت فرما پاکستان دے دشمنان دے منصوبیاں نو خاک اندر ملا اللہ پاکستان دے ذرے ذرے دی حفاظت فرما مقبوضہ کشمیر دے حریت پسندان دی نصرت فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.